السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله۔ اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه كثيرا كثيرا۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم اللہ الرحمن الرحیم۔ ومن الناس من يشري نفسه ابتغاء مرضات الله والله رؤوف بالعباد۔ صدق اللہ مولانا العظیم۔ احباب مکرم، سامعین محترم، آج مورخہ 17 محرم الحرام 1448 ہجری بمطابق 3 جولائی سن 2026 خطبہ جمعۃ المبارک عنوان ہے حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ۔ میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے عظیم صحابی اور اصحاب دے اندر انہاں دا ایک نمایاں وصف ہے جس دی وجہ تو انہاں دا لقب ہے کہ خادم رسول اللہ۔ اے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے خادم نے، خادم دا معنی ہوندا ہے خدمت کرنے والا۔ جدوں مدینہ ہجرت فرما کے آپ صلی اللہ علیہ وسلم مع اصحاب تشریف لے آئے تو حضرت انس ابن مالک رضی اللہ تعالی عنہ دی عمر 10 سال سی۔ تو حضرت انس دی والدہ سیدہ ام سلیم رضی اللہ تعالی عنہا جو نبی صلی اللہ علیہ وسلم دی رشتے وچ خالہ لگدیاں نے، اے حضرت انس نو اٹھا کے تو نبی صلی اللہ علیہ وسلم دی خدمت وچ لے آئیاں اور عرض کیتی کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اے میرا بیٹا انس ہے، اے اج تو بعد تہاڈا خادم ہے، اینو پکا پکا اپنے کول ہی رکھ لو۔
انصاری صحابی نے حضرت انس، والدہ کا نام جیسا کہ گزر چکا ہے ام سلیم، اور والد کا نام مالک بن نضر ہے جو کہ مسلمان نہیں ہوئے۔ یہ مالک بن نضر دی وفات ہوئی رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی وفات تو بعد، تو ام سلیم نو پیغام نکاح بھیجیا ابو طلحہ نے، جو کہ اجے مسلمان نہیں ہوئے بلکہ عیسائی العقیدہ نے۔ سیدہ ام سلیم نے اس ابو طلحہ نو سمجھایا بھی بات یہ وے کہ تو مسلمان نہیں، میں مسلمان ہاں، میرا تیرا جوڑ کوئی نہیں، میں انہوں پوجنی ہاں جن نے سانو ساریاں نو بنایا ہے، تے تسی انہوں پوج دے ہو جنہوں تساں آپ اپنے ہاتھ نال بنایا ہے، لہذا میرا تہاڈا جوڑ کوئی نہیں۔ تو ابو طلحہ نے یہ وعدہ کر لیا کہ میں اسلام قبول کر لاں گا، تسی میرے نال نکاح کر لو۔ تو سیدہ ام سلیم رضی اللہ تعالی عنہا نے بڑی فراخ دلی اور حوصلے کا مظاہرہ کردیاں فرمایا کہ اے ابو طلحہ، اگر تو اسلام قبول کر لینا ہے تو پھر میں نکاح کر کے تیرے کو کوئی روپیہ پیسہ حق مہر دے طور پہ نہیں منگا گی، بلکہ تیرے اسلام قبول کرنو ہی میں اپنا حق مہر بنا لوں گی۔ تو اے سیدہ ام سلیم دے دوسرے خامد ابو طلحہ رضی اللہ تعالی عنہ جو کہ مسلمان ہوئے اور انصاری صحابی بنے میرے پیغمبر دے۔ بہرحال حضرت انس دی سیرت بیان کرنا مقصود ہے۔ انہاں دی ایک خالہ یعنی سیدہ ام سلیم دی ہمشیرہ بھی میرے پیغمبر دی صحابیہ نے، انہاں دا نام ہے ام حرام بنت ملحان رضی اللہ تعالی عنہا۔ حضرت انس کہتے ہیں کہ مینو میری ماں نبی صلی اللہ علیہ وسلم دی خدمت واسطے وقف کر کے آئی، تے میریاں جڑیاں باقی خاندان دیاں عورتاں سن، یعنی میری خالہ ام حرام اور دیگر مسلمان انصاریاں دیاں عورتاں، وہ مینو اس چیز دا شوق دلاندیاں رہندیاں سن کہ تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی خدمت کرے گا تے اللہ اے دا تینوں بڑا ہی اجر دے۔ تو حضرت انس رضی اللہ تعالی عنہ دی سب تو پہلی سب تو بڑی فضیلت یہ ہے کہ نبی صلی اللہ علیہ وسلم دے صحابی نے۔ صحابی ہونا کوئی چھوٹا جا عمل نہیں۔ آپ صلی اللہ علیہ وسلم دا ارشاد گرامی ہے کہ میرا کوئی بعد جان والا امتی اللہ دی راہ وچ احد پہاڑ جنہ سونا خرچ کرتا ہے، اور ایک پاسے میرا ایک صحابی اللہ دی راہ وچ ایک مٹھ جمع دی خرچ کرتا ہے۔ صحابی نے خرچ کیتی ایک مٹھ جو، اور ایک عام امتی نے خرچ کیتا ہے احد پہاڑ جنہ سونا۔ آپ فرماندے نے اے احد پہاڑ جنہ خرچ کیتا گیا سونا اس مٹھ جمع دی خرچ کیتی گئی دا مقابلہ نہیں کر سکتا جو میرے صحابی نے اپنے ہاتھ نال خرچ کیتی۔ اور صحابی وہ عظیم لوگ، اصحاب وہ عظیم گروہ ہے، عظیم لشکر ہے کہ اللہ دا قرآن جنہ دیاں تعریفاں کرتا ہے۔ ویسے تے قرآن صحابہ دی شان نال بھریا ہے، میں کیڑا کیڑا مقام پیش کراں۔ ایک مقام میں بطور مثال تانوں سنان لگا۔ اللہ فرماندے نے محمد الرسول اللہ
صلی اللہ محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل کزرع اخرج شطأہ فآزرہ فاستغلظ فاستوى علی سوقہ یعجب الزراع لیغیظ بہم الکفار وعد اللہ الذین آمنوا وعملوا الصالحات منہم مغفرۃ واجرا عظیما۔ سارے آکھو سبحان اللہ، محبت نال آکھو سبحان اللہ، مٹھی جی سبحان اللہ نال نہیں، گزارا نہیں چلنا۔ اللہ فرماندے نے محمد اللہ دے رسول نے صلی اللہ اکبر۔ اے اللہ ذوالجلال والاکرام نے سمجھو ایک دعویٰ کیتا ہے، محمد الرسول اللہ، محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے رسول نے۔ اللہ اکبر کبیرہ۔ اگو اللہ ذوالجلال والاکرام دلیل پیش کردے نے۔ اللہ فرماندے نے جے میرے نبی سونے دی رسالت دی کو دلیل ویکھنی ہے تے والذین معہ، میرے نبی سونے دا آڑا دواڑا ویکھ لو۔ جے میرے نبی سونے دے نبی دے رسول ہون دی کو دلیل ویکھنی ہے، میرے نبی سونے دا ماحول ویکھ لو، میرے نبی سونے دی سوسائٹی ویکھ لو۔ اللہ فرماندے نے والذین معہ، میرے نبی دے ساتھی میرے نبی دے نال دے وہ کیسے لوگ نے؟ فرمایا اشداء علی الکفار رحماء بینہم، میرے نبی دے ساتھی کافراں واسطے ڈاڈے بڑے نے، آپس وچ نرم بڑے نے۔ رحیم ہوندا ہے نا رحم کرن والا، رحیم تے رحیم دی جمع رحما، رحماء بینہم، آپس وچ بڑے رحیم بڑے نرم دل ہو، ہلکا یاراں تو بریشم کی طرح نرم ہو، ہلکا یاراں تو بریشم کی طرح نرم، رزم حق و باطل ہو تو فولاد ہے مومن۔ اللہ اکبر، اے ایمان والے دی خوبی ہے۔ اللہ فرماندے نے اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا۔ اے میرے پیغمبر دے صحابہ نو تسی جدوں ویکھو گے تراہم، جدوں بھی انہاں نوں ویکھو گے رکعن کدے رکوع کردے ہون گے، سجدن تے کدے سجدے کردے ہون گے۔ اے میرے نبی دے صحابہ دی صفت بیان کیتی اللہ نے، تراہم، اے میرے پیغمبر جدوں بھی انہاں نوں ویکھو گے نا، رکعن کدے رکوع کردے ہون گے، سجدہ کدے سجدہ کردے ہون گے۔ اللہ اکبر کبیرہ۔ تجلا چہریاں تے فرسلودا، تجلا چہریاں تے فرسلودا، تے جلوہ نور سیماہم وجودا، ہتھاں وچ فیض حتی تنفقودا،
جائے دودا زبان وچ ذکر شیریں فقرہ دا وظیفہ فذکرو تے وشکرو دا اکھاں وچ نیر فل یبکو دی جودا بھروسہ ایک صرف لا تک نہ تو دا دسن وچ دسن پے کوجے دے کالے دسن وچ دسن پے کوجے دے کالے جویں کٹا بار بیت اللہ دوالے مگر اندر خدا نے گیس بالے سراں تے ذل غیبی صاحبانا اگے رکھیاں تے اٹھوئے ساربانا گیا لد قافلہ تیرا ندانا تراہم رکان سجدیں یبتغون فضلا من اللہ ورضوانا اللہ فرماندے نے ہر ویلے رکوع تے سجدے کردے ہون گے تے اللہ دا فضل تے او دیاں خوشنودیاں ہی لبدے ہون گے اللہ اکبر تو ان اصحاب دے اندر میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے ایک صحابی انس بن مالک رضی اللہ تعالی عنہ نے فرماتے نے خدمت النبی صلی اللہ علیہ وسلم 10 سنین اور لوگوں میں سونے نبی دی 10 سال خدمت کیتی ہے مدینے ہجرت کر کے آپ تشریف لے آئے ادو مائی ام سلیم میرے نبی دی خدمت دے کے گئیاں ادو فرماندے نے میری عمر 10 سال سی تے جدو میرے مصطفیٰ دی وفات ہوئی ادو میری عمر 20 سال سی تے انس رضی اللہ تعالی عنہ نے میرے نبی سونے دی 10 سالہ مدنی زندگی دا 2 لفظاں چ نقشہ کھچیا ہے لو ذرا ہن ذہن وچ رکھیا جے گیڑویں 2 لفظ فرماندے نے جدو نبی سونے مکیوں مدینے ہجرت کر کے آئے نے میں ادوں بھی کول ساں تے جدو میرے نبی سونے دی وفات ہوئی میں ادوں بھی کول ساں جدو مکیوں مدینے ہجرت کر کے آئے ادوں ود کے روشنی والا دن کوئی نہیں سی تے جدو وفات ہوئی ادوں ود کے ہنیرے والا دن کوئی نہیں سی لو اے نقشہ جدو ہجرت فرما کے مدینے آئے ادو ود کو روشنیاں والا تے نورانی دن کوئی نہیں سی تے جدو وفات پائی ادو ود کے ہنیرے والا دن کوئی نہیں سی اللہ اکبر تو انس کی کہندے نے میں 10 سال سونے دی خدمت کی تھی کنے سال صفت انج انس نے بیان کیتی ہے آقا دی میں سیوا 10 سال کیتی ہے صفت انج انس نے بیان کیتی ہے آقا دی میں سیوا 10 سال کیتی ہے آقا سونے شفقت کمال کیتی ہے آقا سونے شفقت کمال کیتی ہے کدے مینو جھڑکے دبایا ہی نہیں کدے مینو جھڑکے دبایا ہی نہیں اور کارخانے دارو اور پاؤ اخوان والے ہو کی سلوک کرتے ہو اپنے خادماں نال سارا دن بلنگ بولتے رہتے ہو نہ انہاں دیاں بھیناں چھڈتے ہو نہ انہاں دیاں ماواں چھڈتے ہو رمضان وچ نہ روزے دی پرواہ کرتے ہو روزانہ نہ اذاناں دی پرواہ کرتے ہو نہ کسے خوشی دی پرواہ نہ کسے غمی دی پرواہ اللہ اکبر جے وہ بیچارہ ہاف کے تھک کے گرمی دی وجہ تو ایک تھان تے بہ ہی جائے تے او گلاں وکھریاں سناندے ہو کی آندے
کی کچھ ہوندا ہے خادماں نال تے کی کچھ ہوندا ہے ملازماں نال، سانوں بھی پتہ ہے تے تانوں بھی پتہ تے گھراں وچ کی ہوندا ہے کام کرن والیاں نال۔ اللہ اکبر، یہ بھی سانوں بھی پتہ ہے، یہ بھی تانوں بھی پتہ ہے۔ اللہ سانوں محمدی اسوہ اپنان دی توفیق دے۔ فرماندے نے خدمت النبی صلی اللہ علیہ وسلم 10 سنین، میں سونے نبی دی 10 سال خدمت کیتی ہے۔ اونا 10 سالاں دے اندر فما قال لی اُفٍ، میرے سونے نبی نے مینوں کدے اف تک نہیں آکھیا، کسے کام تو تنگ پہ کے کدے یہ بھی نہیں آکھیا اوئے یہ کی کیتا ہے۔ اللہ اکبر، فرماندے نے سونے نبی نے مینوں کلنا، لے انس آ تھوڑے جے پیسے لے جا تے جا کے نا سودا لیا دے، گھر دا سودا لیا دے۔ انس رضی اللہ تعالیٰ عنہ نے پیسے پھڑ لینے، ٹر جانا، راج جاندیاں ویکھنا ہم چولی ساتھی کھیڈ دینے پہ، اونا دے نال کھیڈے لگ جانا، کام کرنا ہی کوئی نہ۔ ادھروں ساڈیاں ماواں نے آکھنا یا رسول اللہ پتہ کرو انس گیا ہے، آیا نہیں ہے جے۔ کیوں بھئی انس اجے آیا نہیں، کیوں بھئی انس اجے ساڈا انس تے آیا ہے نا۔ اللہ اکبر، اللہ انہوں آیا ہی رکھے، اللہ انہیاں محنتاں قبول فرمائے۔ اچھا ایک اپنا دور کر لو غلطی، تلفظ دی غلطی، اسی بعض دفعہ نام لینے تے انس کہنے، انس یعنی کہ نون دی جڑی زبر ہوندی ہے نا نون تے انہوں کھا جانے انس، لفظ انس، انس لفظ نہیں، کی لفظ ہے انس، الف تے بھی زبر تے نون تے بھی تے انس، جے انس آکھیے تے نون والی زبر تے گئی نا پھر تے او نہیں کرنی، نہ اوویں لینا ہے جویں میرے مصطفیٰ نے لیا ہے۔ انس نا نہیں، انس نا ہے۔ اللہ اکبر کبیرہ، یا رسول اللہ انس گیا ہے اجے آیا نہیں، یہ پتہ کر کے آؤ، میرے پیغمبر سونے نے تشریف لے جانا۔ حضرت انس کہندے نے میں کھیل رہا ہوندا ساں، اڈوڑ اللہ دے نبی سونے پچھوں دی آ کے میری گردن تے ہاتھ رکھ دیندے، میری گردن تے ہاتھ رکھ دیندے تے پیار نال فرماندے انس جڑے کم تینوں کلیا سی اوتھے کیوں نہیں گیا؟ اللہ اکبر، انس کہندے نے میں سودا لے کے گھر وچ آوندا، میرے پیغمبر سونے دیاں بیویاں مینوں پوچھ دیاں وے انس کتھے ٹر گیا سیں، اینی دیر لا کے کیوں آئے؟ میرے نبی سونے فرماندے جان دیو اجے بچہ ہے، جان دیو اجے، اللہ اکبر، جان دیو اجے بال ہے، اجے بچہ ہے، بچے انجی کریا کرتے نے۔ اللہ اکبر کبیرہ، اے انس بن مالک رضی اللہ تعالی عنہ نے، آؤ میں دساں انہاں دی والدہ کڈی شان والی ہے، انہاں دی والدہ کڈی عظمت والی خاتون ہے۔ میرے پیغمبر سونے فرماندے نے ایک بارا میرے رب سونے نے مینوں جنت وکھائی، اے واقعہ معراج دا بھی ہو سکتا ہے، اے واقعہ معراج تو علاوہ بھی ہو سکتا ہے، کیونکہ اللہ نے میرے نبی سونے نو بڑی وارا جنت دیاں زیارتاں کرائیاں نے۔ اللہ اکبر، فرماندے نے میں جنت دے اندر اپنی آنکھاں نال اپنی ماسی ام سلیم دا محل ویکھے آئے۔ اے ام سلیم دی کنیت ام سلیم سی، اصل دے اندر انہاں دا نام سی رمیسہ، رے میم یہ صاد تے الف، رمیسہ۔ اللہ اکبر، نام رمیسہ سی، لقب ام سلیم، کنیت ام سلیم سی۔ اللہ اکبر، فرماندے نے میں جنت وچ رمیسہ دا محل ویکھیا ہے۔ یا رسول اللہ رمیسہ کون؟ کیونکہ صحابہ نو تے ام سلیم دا ہی پتہ سی نا، مشہور ام سلیم سی۔ یا رسول اللہ رمیسہ کون؟ فرمایا رمیسہ او عورت ہے جیڑی میرا پسینہ صاف کریا کر دی سی،
किवें करके पसीना साफ कर दी। हदीस मुबारका दे अंदर आउंदा है मेरे पैगंबर सोने कदे कदे दोपहर नूं आके उम्मे सुलैम दे घर आराम फरमाया कर दे, उम्मे सुलैम दे घर कहलूला फरमाया कर दे। मेरे पैगंबर सोने आए, चमड़े दा बिस्तरा विछया होया है, मेरे पैगंबर सोने बिस्तर ते लेट गए, आप सौ गए। माई उम्मे सुलैम मेरे नबी सोने कोल तशरीफ ले आईया, आके वेखिया कि मंजर बड़ा सोहना बनया होया है। सोने पैगंबर दा पसीना मोतियां वांगू बिस्तर ते बिखर रहा है। अल्लाहु अकबर। माई उम्मे सुलैम कहदियां ने मैनू बड़ा हसीन ख्याल आया, मैं एक डब्बी पकड़ी, शीशी पकड़ी, शीशे दी एक बोतल पकड़ी, उस बोतल दे अंदर मैं सोने नबी दा पसीना इकट्ठा करना शुरू कर दिता। अलम नशरा लो सीना मेरे पीर दा, वद कस्तूरियों पसीना मेरे पीर दा। अलम नशरा लो सीना मेरे पीर दा, वद कस्तूरियों पसीना मेरे पीर दा। जेड़ी जेड़ी गली गया गली महका गया, सैयद कौनैन दा ते जग उत्ते छा गया। जगां दा ए पीर पूरे जग नू जगा गया, जगां दा ए पीर पूरे जग नू जगा गया। सीरत ते सूरत कमाले उस दी, जग विच मिले ना मिसाले उस दी। भुली होई कौम नू सीधे राह पा गया, सैयद कौनैन दा ते जग उत्ते छा गया। जगां दा ए पीर पूरे जग नू जगा गया। अल्लाहु अकबर। सैयदा उम्मे सुलैम कहदियां ने मैं पसीना इकट्ठा कर रही सा, उधरों सोने नबी जाग पे, मेरे पैगंबर सोने जाग पे। फरमाते ने मासी ये की कर रही है, खाला ये की करन रही है। सोने तुहाडा पसीना जमा कर रही हाँ, खाला ये की अदा है। फरमाया सोने जदों कोई फंक्शन आएगा ना, कोई फंक्शन, अल्लाह अकबर, कोई प्रोग्राम, कोई ब्याह शादी, अल्लाह अकबर, तो या रसूल अल्लाह लोकी इस्तेमाल करनगे इतरा, लोकी इस्तेमाल करनगे खुशबुआं कस्तूरियां, तो सोने मेरे घर वाले इस्तेमाल करया करनगे तुहाडा पसीना। जिथे तुहाडे पसीने की खुशबू जाती है ना सोने महबूबा, उस पसीने की खुशबू का मुकाबला इत्र ते कस्तूरियां नहीं कर सकदियां। कोट इसहाक वालो अज पसीना मौलवी का होवे, ओदे विच बदबू ही बदबू है। कारी साहब के पसीने विच बदबू ही बदबू है, शेख साहब के पसीने विच बदबू ही बदबू है, नाथ खान के पसीने विच बदबू ही बदबू है। अल्लाह अकबर। किसी अफसर के पसीने विच बदबू ही बदबू है, हुक्मराना के पसीने विच बदबू ही बदबू है। एक पसीना सिर्फ मेरे पैगंबर का जिहदे विच खुशबू ही खुशबू है। अल्लाह अकबर। तो ये है मेरे पैगंबर सोने दी खाला हजरत अनस रजी अल्लाह ताला अन्हु दी वालदा मोहतरमा सैयदा उम्मे सुलैम रजी अल्लाह ताला अन्हा। अल्लाह अकबर कबीरा। ए अनस बिन मालिक रजी अल्लाह ताला अन्हु कौन ने? मेरे पैगंबर सोने दे बड़े अजीम सहाबी ने और मेरे पैगंबर सोने दे मुहद्दस सहाबी ने। 2286 ऐसिया हदीसा ने जेड़ियां नबी सोने कोलों सुन के उम्मत तक हजरत अनस ने पहुँचाइया ने। किनिया? 2286। 2286 हदीसा दे रावी ने हजरत अनस रजी अल्लाह ताला। अल्लाह अकबर। फरमाते ने एक बारी मेरे घर मेहमान आ गए तो हजरत अनस कहते हैं कि मैं उन्होंने मेहमानों के सामने एक दस्तरखान बिछाया
اور انہوں نے سامنے میں کھانا رکھیا، لیکن میں محسوس کیتا کہ شاید دسترخوان کچھ میلا ہے، دسترخوان تو کچھ مہمان جڑے نے وہ ناگواری محسوس کرتے نے۔ حضرت انس کہندے نے میں کھانا چک کے سائڈ تے رکھیا، دسترخوان نو چکیا تے بڑھدی اگ وچ سٹ دتا، دسترخوان نو چکیا تے بڑھدی اگ وچ سٹ دیتا، سڑ گئی، میل ہویا، چٹا رومال سی، ویخ مہماناں کیتا عجب سوال سی، ایک اللہ اکبر، ایک کپڑا نہ اگ ساڑے، ایک ہی کمال سی، تاں تسے انس اونا تائیں۔ ایک دن حضرت ساڈے گھر وچ آئے، گرمی سی ڈاڈی، حضرت بہتے گھبرائے، پونجیا مڑکا سونے، چہرے گھسائے، نبی دی برکت سڑدا نہیں۔ اللہ اکبر۔ ہن مینوں ایک فیصلہ دیو، کوٹ اسحاق والے ہو، پڑھے لکھے بندے ہو، اہل انصاف ہو، اہل عقل ہو، دانے بینے ہو اور ذی شعور لوگ ہو، ذرا مینوں فیصلہ دیا جے انصاف نال کہ جس بندے نو سونے نبی دا پسینہ لگ جائے اونوں تے اگ نہ ساڑے، تے جس بندے نو سونے نبی دا سینہ ہی لگ جائے، کی آندے او جنوں پسینہ لگے اونوں تے اگ ساڑے کوئی نہ، تے جس ابو بکر صدیق نو سینہ ہی لگ جائے، جس سونے فاروق نو سونے دا سینہ ہی لگ جائے، جس سونے عثمان نو سونے دا سینہ ہی لگ جائے، انہاں نو اگ کیویں ساڑے گی؟ اللہ اکبر۔ تو میرے پاک پیغمبر حضرت جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے اے عظیم صحابی اور مفسرین کہندے نے حضرت انس رضی اللہ تعالی عنہ اونے کہ جنہاں نے میرے نبی سونے کولو زانوے تلمذ طے کر کے یعنی گوڈے وچھا کے میرے نبی دے سامنے بہ کے سارا قرآن میرے نبی کولو ڈائریکٹ حفظ کیتا ہے۔ ایک دن مائی ام سلیم آئیاں، یا رسول اللہ میری ایک خواہش ہے، ہاتھ وچ کھجوراں نے تے ہاتھ وچ گھیو، ایک ہاتھ وچ برتن وچ گھیو پھڑیا دوسرے ہاتھ وچ کھجوراں نے۔ میرے پیغمبر سونے فرماندے نے ام سلیم اللہ تیریاں کھجوراں وچ برکت کرے، اللہ تیرے گھیو وچ برکت کرے، پر انہاں نوں پراں رکھ دے، اجے میں نہیں کھانا، میں روزہ رکھیا ہویا ہے۔ آپ کی فرماندے نے اجے میں نہیں کھانا، میں روزہ رکھیا ہے، اینو سائڈ تے رکھ دے۔ تے سیدہ ام سلیم کہندیاں نے یا رسول اللہ ایک میری خاص تمنا ہے، ایک خاص میری خواہش ہے۔ اے خالہ ام سلیم دسو کی کہندیاں ہو؟ یا رسول اللہ اج میرے پتر انس واسطے خصوصی دعائی کر دیو، اج میرے پتر انس واسطے خصوصی دعائی فرما دیو۔ لو میرے پیغمبر سونے انس واسطے دعا کرن لگے جے، کڈا خوش نصیب ہے بھائی اے انس بن مالک، کنے خوش نصیب نے، میرے پیغمبر سونے دعا فرمان لگے نے، فرماندے نے اللہم اکثر مالہ و ولدہ، اللہم اکثر مالہ و ولدہ وبارک لہ فیما آتیتہ وادخلہ الجنہ۔ اللہ اکبر۔
فرماتے نے اللہم اکثر مالہ و ولدہ، اللہ میرے انس دے مال وچ دے دی اولاد وچ اضافہ کر دے، اکثر اضافہ کر دے، مالہ یہ دے مال و والدہ اور یہ دی اولاد وچ، اور اگے فرمایا وبارک لہو فیما آتیتہ، یا اللہ جو کچھ انہوں دتا ہی وہ دے وچ برکت فرما۔ اور ایک روایت چاہیا طول عمرہ، اللہ سونیا میرے انس دی عمر لمبی کر دے، اللہ اکبر۔ اور ایک روایت چاہیا کہ میرے نبی سونے دعا کی تھی ادخلہ الجنہ، اللہ میرے انس نو جنت ہی داخل فرما دے۔ لو اینیاں دعاواں انس بن مالک واسطے سونے نبی نے کیتیاں، کنیاں؟ مال اضافہ کر دے، ایک اولاد اضافہ کر دے، دو جو دتا ہی وہ برکت فرما دے، تین عمر لمبی کر دے، چار جنت داخل کر دے۔ کنیاں دعاواں؟ لو دسو ہاں، ایک دعا کسی نے کوئی عالم دے دے نا، کوئی عالم، کوئی عالم دین کسی نے ایک دعا دے دے وے، وہ بھولیا نہیں سماندا، یاد رکھدا ہے جی فلاں مولوی صاحب نے مینوں اے دعا دیتی سی، اے انہاں دا انداز سی، اے انہاں دے الفاظ سن۔ ہن او صحابی دی قسمت دے کیا کہنے نہیں کہ جہدے واسطے سونے نبی نے 5 دعاواں کیتیاں۔ لو ہن انہاں دعاواں دے اثرات ملاحظہ کر لو۔ حضرت انس رضی اللہ تعالی عنہ دا اپنا ہی بیان ہے، فرمایا اللہم اکثر مالہ، پہلی دعا سونے نبی نے کی تھی اللہ سونے انس دے مال وچ برکت کر دے۔ فرماتے نے پورے مدینے دے اندر سونے نبی دی دعا تو بعد جڈا وڈا تاجر میں ساں، اوڈا وڈا تاجر تے سرمایہ دار ہور ہے ہی کوئی نہیں سی۔ جڈا وڈا میں تاجر ساں، جڈا وڈا میں سرمایہ دار ساں، اوڈا وڈا ہور ہے ہی کوئی نہیں سی۔ دوسری دعا فرمائی وولدہ، اللہ دی اولاد اضافہ کر دے۔ حضرت انس اپنے فوت ہون تو تھوڑے دن پہلا کہندے نے سونے نبی دی اس دعا نے ایڈا رنگ وکھایا ہے، میرے بچے، میریاں بچیاں، میرے دوتے پوتے پوتیاں، اگوں انہاں دے بچے بچیاں، ایس ویلے انہاں دی تعداد 130 ہے۔ اپنی اولاد اگوں انہاں دی اولاد، اگوں دھیاں انہاں دی اولاد، انہاں ساریاں دی تعداد کنی؟ 100۔ کیوں بھئی قربل نہیں ہوندی ہونی؟ اللہ اکبر، یہ سونے پیغمبر دی دعا دا اثر ہے۔ پھر فرمایا وبارک لہو فیما آتیتہ، اللہ جو میرے انس نو دتا ہی او دے وچ برکت فرما دے۔ فرماندے نے ہر باغ سال وچ ایک واری پھل دیندا ہے، پر جڑے میرے باغ سن ہر سال وچ ہر باغ 2 واری پھل دیندا ہوندا سی۔ ہر میرے جنے بھی باغ سن ہر باغ سال وچ 2 واری پھل دیندا سی۔ کہ سونے نبی دیاں برکتاں، اور جن اس باغ دے اندر ایک پھل ایسا سی، فرماندے نے میں نہیں بیجیا، سونے نبی دیاں دعاواں دی برکت نال ایک پھل ایسا سی جدے وچ میرے رب نے کستوری دی خوشبو پیدا کیتی سی۔ وہ خوشبو صرف میرے باغ وچوں آوندی سی، ہور کسے دے باغ وچوں نہیں سی آوندی۔ فرمایا وبارک لہو فیما آتیتہ، اللہ جو میرے انس نو دتا ہی او دے وچ برکتاں عطا فرما دے۔ اگے فرمایا اللہم طول عمرہ، اللہ میرے انس دی عمر لمبی کر دے۔ سیدنا انس 130 سال دے ہو کے فوت ہوئے۔ کنے سال دے؟ کیوں بھی عمر لمبی ہوئی نا، پھر
اللہ اکبر. اور میرا ایمان ہے یہ لمبی عمر دی دعا کی سونے نبی نے. اس لمبی عمر دے وچ حضرت انس کدے تنگ نہیں آئے ہون. بیماری تو بندہ تنگ آتا ہے نا, بھائی عارضہ لگ گیا جی, راشا تاری ہو گیا جی, فالج ہو گیا جی, یہ ہو گیا جی, ہن اٹھیا نہیں جاتا جی, گوڈے پیڑ کرتے ہیں, یہ ہوندا ہے وہ ہوندا ہے. یا اللہ ہن تے لے ہی جا, اللہ اینا چر رکھ کے مینوں کی کرنا ہی, اللہ ہن تے پتر بھی تنگ آ گئے نے, یا اللہ ہن تے نوہاں بھی نہیں صحیح طریقے نال کھانا دیندیاں, صحیح طریقے نال ہن تے اللہ اولاد دوترے پوترے بھی خدمت نہیں کرتے, اللہ کوئی بلانا گوارا نہیں کرتا, اللہ کوئی کول بہنا گوارا نہیں کرتا, اللہ کسے گل وچ کو پوچھنا گچھنا کو مشورہ لینا دینا پسند نہیں کرتا. یا اللہ ہن تے لے ہی جا. یہی گلاں ہوندیاں نے نا. پر میرا ایمان ہے انس رضی اللہ عنہ واسطے لمبی عمر دی دعا سونے نبی کی تھی. حضرت انس کدے بھی اینا مراحل وچوں نہیں گزرے ہون گے. اس سونے نبی دیاں دعاواں دی برکت. اللہ اکبر. اور صحابی حضرت انس دے دور دے صحابی کہندے نے کہ اساں ویکھیا ہے اللہ دے نبی دیاں 4 دعاواں اساں اپنے اکھی قبول ہوندیاں ویکھیاں نے. اللہ نے مال وچ بھی برکت فرمائی ہے, اللہ نے انس دی اولاد وچ بھی برکت فرمائی ہے, اللہ نے انس دی عمر بھی لمبی کیتی ہے, اللہ نے انس نو جو عطا کیتا ہے وہ بھی برکت والا کیتا ہے. اے دعاواں اساں اپنی اکھاں نال قبول ہوندیاں ویکھیاں نے. 5ویں دعا اساں اپنی اکھاں نال تے نہیں ویکھی, او دعا ہے اللہ میرے انس نو جنت عطا کر دے. صحابی کہندے نے سانو یقین ہے کہ سونے نبی دی اے دعا بھی ضرور قبول ہوئی ہوے گی. اللہ اکبر. اے حضرت انس رضی اللہ تعالی عنہ اس عظیم ماں دے تربیت یافتہ نے ام سلیم رضی اللہ تعالی عنہا. ذرا جس ماں نے جس والد نے یا والدہ نے اولاد کی تربیت کیتی ہوئے ان والدین دے بھی تے احوال تھوڑے بہت دیکھنے چاہیے نے نا. ایک کون سیدہ ام سلیم حضرت انس رضی اللہ تعالی عنہ دی والدہ مکرمہ ہے. اللہ اکبر کبیرہ. اس ام سلیم نو اللہ ذوالجلال والاکرام نے ایک بیٹا عطا فرمایا ہے. اس دا نام عمیر ہے, جس دا باپ ابو طلحہ انصاری ہے. اللہ اکبر کبیرہ. یہ چھوٹی جی عمر دے اندر چند مہینے دا بچہ عمیر بیمار ہو جاندا ہے. اللہ اکبر. ادھروں ابو طلحہ دا کسے کام واسطے گھروں باہر جان دا ارادہ بن جاندا ہے. بیٹے نو بیمار چھڈ کے ابو طلحہ روانہ ہو گئے نے. کنیاں دنوں تو بعد ابو طلحہ دا گھر آن دا پروگرام ہے, لیکن ابو طلحہ دے آن تو پہلے اللہ دا کرنا ایسا ہویا جڑا عمیر بیٹا بیمار سی وہ بیٹا فوت ہو جاندا ہے, وہ بیٹا دم توڑ جاندا ہے. اللہ اکبر کبیرہ. ام سلیم نے اس بچے نو کپڑے وچ لپیٹ کے ایک نکر دے اندر گھر دی ایک سائڈ تے لٹا دیتا ہے. گھر والیاں نو کہہ دیتا ہے ابو طلحہ جدو واپس آؤ گے تسی کچھ نہ دسیا جے, میں آپے دس لواں گی, جس حساب نال دسنا ہوے گا میں آپے دس لواں گی. اللہ اکبر کبیرہ. ابو طلحہ واپس آئے. آدھیاں سار پوچھتے نے نی ام سلیم مینو اے دس میرے پتر عمیر دا کی حال ہے. ام سلیم نے بڑا سونا تے دنائی نال بھریا ہویا جواب دیتا ہے. کہندیاں نے اے ابو طلحہ بچہ اگے نالوں سکون وچ, بچہ اگے نالوں مطلب کی ہے اگے اوکھیاں ساواں پیا لیندا سی تے ہن سکون وچ, اگے اوکھیاں ساواں پیا لیندا سی تے ہن. تے ابو طلحہ نے کی سمجھیا انہاں دوجے طریقے دا سکون سمجھیا. انہاں سمجھیا وی طبیعت فریش ہو گئی ہوے گی, منڈا ٹھیک ہو گیا ہوے گا. اللہ اکبر. انہاں گل ایسی کیتی کہ گل وچ جھوٹ کوئی نہیں, تے انہاں گل او سمجھی جہدے نال انہاں دے دل نو اطمینان ہو گیا. اللہ اکبر.
ابو طلحہ نے کھانا کھاتا ہے، میاں بیوی نے رات گزاری ہے، نماز واسطے دوویں جی اٹھے نے۔ ام سلیم کہندیاں نے ابو طلحہ جی جے تسی مناسب سمجھو تے مینوں ایک مسئلہ تے دس دیو۔ ہاں ام سلیم کی کہنی ہے؟ اے ابو طلحہ جی مینوں اے دسو کہ اگر کوئی بندہ کسے کول کوئی امانت رکھے، اس امانت نال انہوں پیار بھی بڑا ہوئے، پھر وہ امانت رکھن والا بندہ اپنی امانت واپس مانگ لوے تے دسو ہاں انہوں واپس کرنی چاہیے کہ نہیں؟ ایک بندے نے امانت رکھوائی ہے، ہن امانت نال پیار بھی بڑا ہو گیا، بڑی سونی شے ہے، لیکن انہیں واپس مانگ لیا بھائی میری شے دے، میں تیرے کو امانت رکھائی سی، جناب ابو طلحہ صاحب یہ امانت واپس کرنی چاہیے کہ نہیں؟ ام سلیم بڑا تعجب والا مسئلہ ہے، تینوں اجے اس مسئلے کا ہی نہیں پتا؟ بھئی امانت تے امانت تانوں جیڈی بھی سونی لگدی ہے، جدوں امانت والا اپنی امانت واپس منگے انہوں ادا کر دینی چاہیے۔ تے ام سلیم کہندیاں نے وے ابو طلحہ اللہ والیا جیڑا ساڈا بیٹا عمیر سی او اللہ دی امانت سی، جڑا ساڈا بیٹا عمیر سی وہ اللہ دی امانت سی، اللہ لے گیا ہے تے دل چھوٹا نہ کری تے میرے تے غصہ بھی نہ کری۔ ابو طلحہ کہندے نے میں غصے وچ تے آ گیا لیکن میں لفظ کوئی نہ بولیا، میں چپ کر کے اللہ دے نبی سونے دی خدمت وچ حاضر ہویا۔ یا رسول اللہ میری بیوی نے رات نو اے کردار ادا کیتا ہے، میرے نبی سونے نے ہاتھ چک لے تے آپ فرماندے نے اللہ اس ابو طلحہ تے ام سلیم وچ برکتیں پا دے، اللہ اس ابو طلحہ دے اندر تے ام سلیم دے اندر برکتیں فرما دے۔ ابو طلحہ کہندے نے اللہ نے مینوں اس ام سلیم وچوں ایک ہور بیٹا دتا، اس بیٹے نو اللہ نے اگوں 9 بیٹے دتے، سارے دے سارے قرآن دے حافظ بن جاندے نے۔ اللہ اکبر۔ اس ماں ام سلیم دے تربیت یافتہ حضرت انس ابن مالک نے رضی اللہ تعالی عنہ، اللہ اکبر کبیرہ، اور میرے پاک پیغمبر حضرت جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم جب وفات ہوئی تو حضرت انس رضی اللہ تعالی عنہ کہتے ہیں کہ 20 سال میری عمر سی، اللہ اکبر کبیرہ، اور میرا سونے پیغمبر دے گھر دے اندر ویسے بھی آنا جانا سی کیونکہ میں سونے پیغمبر دی خدمت کریا کردا سا۔ اسی طرح جدو سونے پیغمبر فوت ہو گئے، فوت ہون تو بعد جدو اسی سونے پیغمبر دے جسم مبارک دے کفن پہنا کے سونے پیغمبر نو دفن کیتا حجرے دے اندر، جدو دفن کر کے فارغ ہوئے تے میرے پیغمبر سونے دی بیٹی فاطمہ جیڑی اگے ہی غمزدہ سی، اگے ہی پریشان سی، اسی دفن کر کے حجرے تو باہر نکلن لگے تے سیدہ فاطمہ دی سب تو پہلی میرے تے نظر پئی۔ سیدنا انس کہندے نے فاطمہ جڑی اگے ہی بڑی غمزدہ سی، انہاں دی سب تو پہلی نظر پئی تے میرے تے پئی۔ اللہ اکبر۔ پریشانی دا عالم کیا ہے؟ سیدہ فاطمہ دے وہ یادگار اور وہ تاریخی الفاظ کہ جو میرے پیغمبر دی وفات پاک دے غم دی شدت وچ ڈب کے بیٹی ہون دی حیثیت نال سیدہ فاطمہ نے آکھے، فرماندیاں نے صبت علیہ مصائب لو انہا صبت علیہ سرنا لیالیا، صبت علیہ مصائب لو انہا صبت
ताबत लैयाम सिरना लयालिया। वे लोगो आज मेरे अब्बा जनाबे मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दी वफात दी वजह तो जेड़े मेरे ते गम आए ने, जेड़ियां मुसीबतां दे पहाड़ मेरे ते टुटे ने, ये गम अगर चिट्टियां दिनां ते पैंदे ते चिट्टे दिन भी कालियां रातां विच तब्दील हो जांदे। ये गमज़दा फातिमा हज़रत अनस फरमाते ने जदों मेरे ते नज़र पई, मिशकात शरीफ दे अल्फाज ने, बुखारी शरीफ दे अंदर भी लिखिया होया है, फरमांदियां ने या अनसो अताबत अनफुसुकुम अला रसूलिल्लाहि तुरा। या अनसो अताबत अनफुसुकुम अतहसु अला रसूलिल्लाहि तुराब। फरमाते ने वे, फरमादियां ने वे अनस बिलाल नबी दे ओ यारो, वे अनस बिलाल नबी दे ओ यारो, तुसी नबी किथे छड़ आए। वे ऐसे सोने मुखड़े क्यों कर ते अंदर खाक छुपाए। वे तुसी ते है सौ पाक नबी तो वे जाना कोल कमांदे। वे फिर दसो क्यों यार यारानू ते अंदर खाक छुपांदे। ते सुन सुन जारी जिक्र नबी थी अखियां नीर बहावन। हो लाचार तमामी अगों ते ये जवाब सुनावन। निवस न रह गया कुछ साडे ते वरत गईया तकदीरां। होश आवास होए गुम साडे अज भुल गईया तकरीरां। अज हसन हुसैन नमाणे वांगो ते बेवस मारन ठाई। नाना साडा पीर जगां दा ते सानू दिसदा नहीं। अल्लाहु अकबर। तो सहाबी जड़ा हुंदा है ना, सहाबी वो जमीन ते सब तो वड्डा वली हुंदा है। की आंदे वली दा माना की हुंदा है समझदे हो? वली दा माना की हुंदा है? दोस्त। वलीउल्लाह अल्लाह दा दोस्त। अल्लाहु अकबर। तो सहाबी तो वड्डा जग ते वली कोई नहीं हुंदा। ते जिवें अल्लाह जुल जलाल वली कराम अपने नबियां नूं मोजज़े अता करते हैं ना, खिलाफे आदत खिलाफे मामूल ऐसे आमाल अल्लाह अपने पैगंबरां दे हथों सरजद करवांदे ने जिन्हों मोजज़ा किया जाता है। ऐसे आमाल अल्लाह अपने वलियां दे हथों भी सरजद करवांदे ने जिन्हों करामत किया जाता है। तो रिवायात के अंदर हजरत अनस रजी अल्लाह ताला अन्हो दी एक करामत भी आती है। अल्लाह अकबर कबीरा। बसरा शहर के अंदर हजरत अनस रजी अल्लाह ताला अन्हो दी कुछ ज़मीन सी। काफ़ी देर हो गई उस ज़मीन ते बारिश नहीं पई। ज़मीन ने कैद साली का शिकवा शुरू कर दिता है। अनस रजी अल्लाह ताला अन्हो दे कोल कोई दोस्त आया, जाके कहता सरकार चलो जरा बसरा शहर के अंदर अपनी ज़मीन ते जाके अल्लाह को दुआ करो, अल्लाह तुहाडी ज़मीन
زمین تے رحمت دی بارش نازل فرما دے۔ حضرت انس رضی اللہ تعالی عنہ کہندے نے میں گیا، پہلے جا کے اس زمین تو تھوڑے جے فاصلے تے میں وضو کیتا، جا کے 2 رکعتاں پڑھیاں، فرماندے نے میں اللہ ذوالجلال والاکرام کولو دعا کیتی، اللہ سونیا میری زمین نو ہریاں بھریاں کر دے، اللہ شاداب تے آباد کر دے، اللہ بارش رحمت دی نازل فرما دے۔ اللہ اکبر کبیرہ۔ راوی کہندا ہے تاریخ دمشق دے اندر بھی یہ روایت آندی ہے، طبقات ابن سعد دے اندر بھی یہ روایت آندی ہے، دیگر کتاباں دے اندر بھی یہ روایت آندی ہے۔ حضرت انس بن مالک نے دعا شروع کی تھی، اجے دعا مکمل ہوئی ہے، بدل چڑھ کے آیا ہے تے رحمت دی بارش شروع ہو گئی ہے، تے صرف اونی ہوئی جنی حضرت انس دی زمین سی، اوتھے صرف بارش ہوئی جتے حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ دی زمین سی۔ اللہ اکبر۔ یہ ہے حضرت انس رضی اللہ تعالی عنہ دی کرامت۔ اللہ کیوں نہ آکھے رضی اللہ عنہم، آکھو چا رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون۔ اللہ فرماندے نے میں انہاں تے راضی، اے میرے تے راضی، اولئک حزب اللہ، اللہ کہندا ہے میری جماعت ہے، اے میری پارٹی ہے، الا ان حزب اللہ هم المفلحون۔ کہتے اللہ فرماندے نے ولیکن اللہ حبب الیکم الایمان وزینہ فی قلوبکم وکرہ الیکم الکفر والفسوق والعصیان اولئک هم الراشدون۔ کتے اللہ فرمانے نے للفقراء المہاجرین الذین اخرجوا من دیارہم واموالہم یبتغون فضلا من اللہ ورضوانا وینصرون اللہ ورسولہ اولئک هم الصادقون۔ والذین تبوؤوا الدار والایمان من قبلہم یحبون من ہاجر الیہم ولا یجدون فی انفسہم فی صدورہم حاجتا مما اوتوا ویؤثرون علی انفسہم ولو کان بہم خصاصہ ومن یوق شح نفسہ فاولئک هم المفلحون۔ اللہ اکبر۔ ایک قرآن اللہ ذوالجلال والاکرام ان خوش نصیب لوکاں دے بارے بیان کر رہا ہے جنہاں اپنی اکھاں نال سونے نبی نو ویکھیا۔ حضرت انس نے تے پھر خاص طور تے ویکھیا ہے نا، فرماندے نے ایک دن میں سونے نبی دیاں تلیاں نو پھڑ کے ٹونا شروع کر دیتا، ایک دن میں سونے نبی دیاں ہتھیلیاں نو پھڑ کے ٹونا شروع کر دیتا ہے،
اے انس پھر کی نتیجہ کڈیا ہے؟ فرماندے نے اللہ دی قسم میں تے کوئی حریر کوئی دیباج کوئی ریشم بھی ایڈا نرم نہیں ویکھیا جنیاں سونے نبی دیاں ہتھاں دیاں تلیاں نرم سن۔ اللہ اکبر۔ معلوم ہوتا ہے حضرت انس دے دل وچ محبت رسول دا وافر خزانہ موجود سی، اور اے میرے پیغمبر سونے دے محبوب نے حضرت انس اور دیگر اصحاب پیغمبر میرے پیغمبر سونے دے شاگرد نے، میرے پیغمبر سونے دی جماعت نے، میرے پیغمبر سونے دا گروہ نے، میرے پیغمبر سونے دا جتھا نے۔ اللہ اکبر کبیرہ۔ اور اسے واسطے تے میں کیا کرنا کہ شاگردی جنہاں نے پیارے دی کیتی عمر ساری اندر نظارے دے بیتی۔ شاگردی جنہاں نے پیارے دی کیتی عمر ساری اندر نظارے دے بیتی، نظارے دے بیتی اشارے دے بیتی، محمد دے سونے دوارے دے بیتی، نبی دیاں فوجاں گتاراں دے ساتھی اور راتاں دے ساتھی نہاراں دے ساتھی، سفر حضر نالے او غاراں دے ساتھی، او زندگی دے ساتھی مزاراں دے ساتھی، نبی دے صحابہ نو جو مندہ سنا سی خدا دی قسم او جہنم نو جاسی۔ اللہ ذوالجلال والاکرام انہاں دی عظمت، انہاں دی شان، انہاں دی رفعت سمجھ کے صحیح معنی دے اندر اللہ انہاں دی شان سمجھن دی بھی اور پھر انہاں دی شان دا صحیح معنی دے اندر بول بالا کرن دی بھی اللہ سانو توفیق نصیب فرمائے۔ انہاں دے ایمان ورگا اللہ سانو اپنا ایمان بنان دی توفیق عطا فرمائے۔ محبت الہی، محبت رسول جیسی انہاں دے دلاں دے اندر سی اللہ ذوالجلال ویسی ساڈے دلاں دے اندر بھی پیدا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔